کون محمد کون ہے؟ اے حضرت امام علی مقام دے بھانجے لگ دینے آپ دی سسٹر آپ دی ہمشیرہ کہنیاں نے بھائیا میں ویکھ دی آئیاں مکہ دا سفر کیتا مدینے دا کیتا ہے کربلا دے میدان دے نر آئے ہو میں سنے آئے نانا جان نے فرمایا اگر کوئی آدمی صدقہ کر دے نا تے اللہ مصیبتاں دور کر دیندا ہے اللہ امتحان دے اندر کامیابی عطا فرما دیندا ہے اے میرے بھیا صدقہ کر دو اللہ مصیبت نو ٹال دے گا اللہ سرور کر دے گا کامیابی عطا فرما دے گا میرے دوستو دے بھائیو میرے امام نے فرمایا میری بہنیں میں مدینہ چھوڑیا میں مکہ چھوڑیا کربلا دے اندر آیا میں تے کچھ ساتھ نہیں لے کے آیا عرض کر دیے نے ویرا میں تحفہ لے کے آئی ماں میں وہ پیش کرنا چاہنے ماں انہوں صدقہ کر دو فرمایا میری بہنیں کیڑا تحفہ لے کے آئیاں جڑا تو کربلا دے میدان دے اندر بھی مینوں ویکھا نہیں وکھایا عرض کر دیاں نے بھیا آ ویکھ لے اونوں محمد نو میں لے کے آئی ماں اے تحفہ لے لے انہوں اللہ دے دین تے قربان فرما دیو میرے دوستوں دے بھائیو اج کیڑا بھائی ہے اج کیڑا بھائی ہے جیڑا اپنی بہن دا گھر اجڑیا ویکھدا ہے ہر آدمی چاہندا ہے میری بہن دا گھر بس جائے میری بہن دے گھر دے اندر باہر آ جان لیکن امام علی مقام نے فرمایا نہیں نہیں یہ کس طرح ہو سکتا ہے تے آپ دی بہن عرض کردیاں نے ویرا میں اپنے بچے تیرے تے قربان کر سکدی ہاں سب کچھ قربان کر سکدی ہاں اے بچے قبول فرما لو میرے امام نے حضرت اون تے محمد نو تیار فرمایا کی تیار فرمایا چھوٹے چھوٹے بچے نے چھوٹیاں چھوٹیاں دستاراں سجائیاں نالے چھوٹیاں چھوٹیاں تلواراں عطا فرمائیاں تے ماں پہ وصیت کر دیے میرے بچے ہو جدو میدان کارزار دے اندر جانا ہے نا ابن زیاد ابن سعد پوچھے کہ کون ہونے ہو میرا نام نہیں لینا تسی کہنا ہے اسی میدان کربلا دے اندر نواسہ رسول امام علی مقام امام حسین دے خادم تے نوکر بن کے آ گیا فرمایا میرے بچے ہو خیال کرنا کوئی تیر تھوڑی کمر پہ نہ لگے سینے دے اندر چڑھنے ہے تے جم شہادت نوش کر کے آنا ہے اس واسطے کہ کل جدو قیامت دا دن آوے نا تے شہیداں دیاں ماواں صف دے اندر کھڑیاں ہون رب مینوں بھی آواز دے دے اے اعزاز عطا فرما دے شہیداں دی ماں دی صف دے اندر میں بھی شامل ہو جاواں اے اون محمد کربلا دے میدان دے اندر آئے نے تے للکاریا ہے کوئی مقابلہ کرنے والا ہے کوئی مقابلہ کرنے والا راستے دے اندر یزید کہندا ابن زیاد کہندا ابن سعد ذرا ویکھ لے یزید دے لنگر تے مرن والا یزید دیاں روٹیاں کھان والا اے ننے ننے بچے تینوں پکار دے پے نے کہ تو مقابلے دے اندر نہیں آ رہا میرے دوستوں دے بھائیو بچے نوجوان نہیں ہلے بچے نے انہاں بچیاں نے تلواراں چلائیاں نے کہ ہاں یزیدیاں دا سرطن تو جدا کیتا ہے اے بازو بھی کٹ گئے نے تے لتاں بھی کٹ گئیاں نے حضرت اون محمد اچانک انہاں تے وار ہوندے نے انہاں تے تلواراں چلدیاں نے تے حضرت سکینہ امام حسین خیمے دے اندر سارا منظر پہ ویکھدے نے اے دونوں بچے زمین تے آ جاندے نے امام علی مقام نو آواز یزیدی مار دے نے امام اپنے بچیاں نو اٹھا کے لے جا میرے امام نے اون تے محمد نو اٹھایا اپنے قدیاں تے اٹھایا تے خیمے دے دروازے تے آ کے کھڑے ہو گئے نے اور آواز دیتی سکینہ شیروانو ام رباب میں اندر آ جاواں تے عرض کر دیے نے آ جاؤ حضور امام علی مقام آئے نا تے ویکھیا اونو محمد نو اپنے قدیاں تے اٹھایا ہے اج دی عورت دی طرح بے صبری نہیں کیتی واویلا نہیں کیتا اللہ دی بارگاہ دے اندر اون تے محمد نو والدہ اٹھا کے عرض کردیاں نے مولا اگر تو راضی میں ایک اون تے ایک اون محمد ہے اگر ہزاراں اون تے محمد آ جان میں ایک ایک تیری بارگاہ دے اندر قبول کر دے جاواں گی